میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ دیا نظر پریاں نے ویکھیا آگیاں نے بابا جی اج تانوں جنی تکلیف ہو رہی ہے ہائے میرے بابا نو اج جنیاں تکلیفاں ہو رہی نے او مسلمانوں پتا دینا ماں باپ بیمار ہو جاون بیٹیاں مسلا لا کے بہ جاندیاں نے ہاتھ اٹھا کے کہندیاں نے اللہ میرے بابے نو شفاواں دے دے اللہ میرے بابے نو شفاواں دے دے میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ اج میرے آقا دا آخری ویلا ہے تے اکھاں جلیاں نے تے روئی جاندی ہے رو کے کہندی ہے آندی ہائے اج میرے بابا نو کنیاں تکلیفاں ہو رہیاں نے اج میرے باپ نو کنیاں تکلیفاں نے میرے باپ پیغمبر نے آکھیا بیٹا فاطمہ